اپنا نا گل بیلیو تہاڈے نال ایہہ کرنے آں کہ جدوں تسی کسے غریب بندے نوں یا ماڑے بندے نوں یا کسے بے سہارا نوں ذلیل، رسوا تے بے عزت کر رہے ہوندے آ نا، اوس ٹائم تسی اوہدی اوقات نہیں دکھا رہے ہوندے، اوس ٹائم تسی اپنی اوقات دکھا رہے ہوندے او کہ تسی کنے کو حوصلے یا کنے کو اپنا کسے دی تلخی برداشت کر سکدے او۔ ہووے نا کہ ہمیشہ دی طرح اپنے آپ نوں اس طرح رکھیا کرو کہ اپنی اوقات نہ دکھایا کرو، کسے ماڑے بندے نوں رسوا نہ کریا کرو، ذلیل نہ کریا کرو۔ اوہدے چ آن کے تہاڈی اپنی اوقات جیہڑی ہے شو ہو جاندی ہے کہ تسی کی چیز ہو۔ تے میرا خیال آ گل یاراں بیلیاں نوں ایہہ میری سمجھ چ آ گئی ہونی آ۔ میں ایہہ کہنا کہ جدوں بندہ پڑھ لکھ جاندا نا، اودوں بندہ اپنے آپ نوں ہی بڑا سینئر تے سمجھدار سمجھدا ہے۔ تے زیادہ تر پڑھے لکھے بندے ایہہ کم کردے آ۔ جاہل بندہ ایہہ کم نہیں کردا، ان پڑھ بندہ ایہہ کم نہیں کردا کہ کسے نوں اوہدی اوقات دکھاؤن دی بجائے اوہنوں بے عزتی کیتی جاوے۔ امید آ یاراں بیلیاں میریاں سجناں نوں سمجھ لگ گئی ہونی ہے۔ تے کوشش کریا کرو یار، کسے نوں ذلیل نہ کریا کرو ناجائز۔ وس لگدیاں جے اگر کسے کولوں کوئی کم خراب ہو جاندا اے تے اوہنوں بڑے پیار نال، تحمل نال تے بڑے جیہے سلیقے نال اوہنوں بھائی جی سمجھایا کرو۔ ٹائم کڈھ کے تہانوں ایہہ گلاں دسی دیاں تے سمجھائی دیاں۔